أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك ربي أن يحضرون. أما بعد فإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم.
بسم اللہ الرحمن الرحیم فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ إِنِّي ظَنَنْتُ أَنِّي مُلَاقٍ حِسَابِيَهْ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ فِي جَنَّةٍ عَالِيَةٍ۔ سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحب اور عزیز ساتھیوں، اللہ رب رحمان دی مقدس کلام قرآن پاک دے وچوں جس مقام عالی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے، سورت دا نام سورہ حاقہ 29واں پارہ میرے اور تساں دے خالق و مالک نے اس مقام عالی شان اندر ایک کامیابی اور کامرانی دا تذکرہ فرمایا، جس طرح اس کائنات دے اندر امتحانات ہوندے نے، بچہ 9 کلاس 10 کلاس دے اندر یا پھر کسی بھی لیول تے سارا سال اگر وہ محنت کردا ہے، اگزام قریب نے زیادہ محنت کردا ہے، اس دی محنت دے بل بوتے تے او بچہ امتحانات اچھے نمبر لیندا ہے، کامیابی دی منزل نو طے کردا ہے، رزلٹ نکلدا ہے، رزلٹ آؤٹ ہوندا ہے، امی نو وکھاندا ہے، ابو نو وکھاندا ہے، اپنے بھیناں بھراواں نو وکھاندا ہے، رشتے داراں نو میسج کردا ہے، لو جی میں پہلی پوزیشن حاصل کر چکے ہاں، میں اپنے امتحان چ کامران تے کامیاب ہو چکے ہاں۔ ایک کامیابی ایک کامیابی اور کامرانی انسان سوچدا ہے میں گڈی دا مالک بن گیا، میں کوٹھیاں تے مربیاں تے کارخانیاں دا مالک بن گیا، میرے اگے پیچھے نوکر چاکر نے، میں تے جناب کاروبار والا بن گیا،
میں کامیاب ہو گیا۔ آئیے ذرا حقیقت اندر کامیابی کس چیز کا نام ہے اور وہ کامیابی ہے کی چیز ہے؟ آج جیسے عنوان تے میں گفتگو کرنا چاہنا، آئیے ذرا غور فرمانا۔ اللہ ذوالجلال والاکرام دا قرآن ساڈی قدم قدم تے رہنمائی فرما رہا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، آپ اپنی زبان نبوت تو ارشاد فرما دے وہ فرمایا فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ إِنِّي ظَنَنتُ أَنِّي مُلَاقٍ حِسَابِيَهْ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ فِي جَنَّةٍ عَالِيَةٍ۔ اللہ احکم الحاکمین ارشاد فرما رہے ہیں اور دنیا کائنات دے لوگوں، اگر میں تانوں زندگی عطا کر دیواں، میں تانوں زندگی دیاں ریلاں پیلاں عطا کر دیواں، تسی زندگی گزارو اللہ احکم الحاکمین دے طرز دے، جتوں رب العالمین نے روک دیتا ہے تو رکدا جا، جس چیز دا حکم احکم الحاکمین نے دے دیتا ہے او تو کر گزرے آئے۔ اللہ رب العالمین نے تینوں موت عطا کر دیتی ہے، موت تو بعد تو قبر دے حوالے ہو چکے آئے۔ ان قبر دی زندگی ایک مومن بندے دی زندگی پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر میں بیان کر چکے آواں۔ ایک مومن بندے نو موت کیویں آنی ہے، پھر موت تو بعد ان دا ٹھکانہ قبر وچ کیڑا ہے۔ اللہ احکم الحاکمین نے اینو کیسیاں کیسیاں نعمتاں نال ہمکنار کرنا۔ اس تو بعد اللہ رب العالمین دے قرآن پاک نے ساڈیاں تسلیاں کر دتیاں نے۔ اوے بندے ہو اللہ دے غور کر کے سمجھ کے لے جاؤ، قبر تو بعد حشر دا میدان بھی آنا ہے۔ قبر والی زندگی تو بعد ایک زندگی شروع ہونے والی ہے، انہوں حشر والی زندگی کیا جاندہ ہے۔ حشر تو بعد یا تے پھر جنت یا پھر جہنم ہے، اے بھی اللہ کا الحاکمین دا فیصلہ ہو جانا ہے، رب العالمین دا دربار لگ جانا ہے۔ آؤ نا ذرا غور کرے آجے، اللہ ذوالجلال والاکرام نے ساڑی رہنمائی فرما دیتی ہے۔ بندے جدوں نہیں نہ رہنا، آسمانہ نے نہیں رہنا، زمینہ نے جدوں نہیں رہنا، جدوں آسمان دے ستاریاں نو گرا دیتا جائے گا، چاند تے سورج نو بکھیر دیتا جائے گا۔ اللہ دا قرآن کہہ رہے ہیں، فرمایا اِذَا السَّمَاءُ انفطرت وَإِذَا الْكَوَاكِبُ انتثرت وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ عَلِمَتْ نَفْسٌ مَا قَدَّمَتْ وَأَخَّرَتْ۔ اللہ ذوالجلال دی قسم، اللہ دا قرآن ساڈی اصلاح کیتی جا رہا ہے۔ اے اللہ دیا بندیا، آسماناں نو جدوں بکھیر دیتا جانا ہے، آسمان پھٹ جائے گا۔ وَإِذَا الْكَوَاكِبُ انتثرت، آسمان دے ستارے بکھر بکھر کر کے زمین تے گرا دیتے جان گے۔ وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ، جدوں سمندراں نو پھاڑ دیتا جائے گا۔ وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ، اللہ ذوالجلال نے نقشہ بیان کیتا ہے،
اجے نہیں نہ سمجھ آئی قرآن پاک دا ایک اور مقام سن لے. اللہ ذوالجلال والاکرام فرماندے نے القاریۃ مل قاریۃ وما ادراک مل قاریۃ القاریۃ مل قاریۃ وما ادراک مل قاریۃ یوم یکون الناس کالفراش المبثوث وتکون الجبال کالعہن المنفوش. اللہ کا ملاکمین فرماندے نے جدو کھٹکھٹان والی آ جائے گی یعنی قیامت آ جائے گی رب العالمین دا دربار لگ جانا ہے تے ہر چیز نے فنا ہو جانا ہے ہر چیز نے ختم ہو جانا ہے. آسمان بھی پگھل جائے گا پہاڑ جڑے توانو بڑے مضبوط نظر آندے نے فرمایا انہا پہاڑاں نو ریزہ ریزہ کر دیتا جائے گا. پھر رب العالمین اپنی کرسی تے تشریف فرما ہونگے. اللہ دا قرآن کہہ رہے ہیں فرمایا رب السماوات والارض وما بینہما الرحمن لا یملکون منہ خطابا. اللہ رب العالمین دا دربار لگ جانا ہے پھر کسی دی جرت نہیں ہونی ہر کوئی اپنے آپ اندر ہی پریشان ہوئے گا. رب العالمین دا دربار لگ جانا ہے احکام الحاکمین دے سامنے انبیاء دیاں صفاں بن جان گیاں فرشتیاں دیاں صفاں بن جان گیاں اللہ دے بڑے بڑے نیک تے سالے لوگ بھی آ جان گے اللہ دے ولی تے اللہ والے بھی آ جان گے. اے سارے نا اللہ دے دربار اندر جمع ہو جان گے تے اتھے ایک دن آواز اٹھنی ہے احکام الحاکمین فرمان گے وامتاز اليوم ایہا المجرمون. اے مجرمو اللہ دے گناہگارو اللہ دے سیاکار بندے ہو انج کرو نا ایک سیڈ تے ہو جاؤ. میرے بھائی ساری زندگی اللہ نے عطا کی تھی 50 سال دی زندگی اللہ نے عطا فرمائی ہے. 30 سالہ دا نوجوان 60 سال دی عمر گزار کے دنیا تو چلا گیا ہے. اے فلاں بندہ 80 سال دی عمر گزار کے رب العالمین دے دربار اندر پہنچ چکے آئے. ہن غور کرے آجے احکام الحاکمین اپنی عدالت دی کرسی لگا کے بیٹھ جان گے تے اس دن فیصلے دا دن اس دن یا پھر جزائے تے یا پھر اللہ رب العالمین تینو سزاوانل دوچار کر دیں گے. اللہ سانو او قیامت دی ہولناکی تو محفوظ فرمائے اور حشر دی ذلت تے رسوائی کو لو اللہ محفوظ فرما لے. اللہ رب العالمین دے قرآن نے نقشہ بیان فرمایا ہے ایسرا جہنم نو وینا فرشتے کھچ کر کے میدان چٹیل اندر لے آمن گے. اللہ رب العالمین دی جنت نو بھی لے آندہ جائے گا. پھر رب العالمین دے فرشتے جڑے نے او کتاراں دیاں کتاراں جماعتاں دیاں جماعتاں فرشتیاں بھی اتار دیتا جائے گا. اس سے رب العالمین کٹارا لگا لین گے. اللہ اپنی کرسی تے تشریف فرما ہون گے کسے نو جرت نہیں ہوئے گی. اللہ رب العالمین دا قرآن کہہ رہے ہیں فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ. اللہ رب العالمین دا دربار ہے
احکام الحاکمین ہن ٹکٹ عطا کرن لگے نے اور جو بیجنا او ہوئی کٹنا جو بیجنا او ہوئی کٹنا ہے اللہ دے دربار اندر ہن جڑے دنیا تے تانوں رب العالمین نے انعام و اکرام عطا فرمائے اللہ حساب لے رہا ہے اللہ رب العالمین نے تانوں ازمائشاں وچ پایا اللہ تواڈے کولوں حساب لے رہا ہے کتے ویڈیو تیار ہو چکی ہے کتے جناب آڈیو تیار ہو چکی ہے رب العالمین دے دربار اندر اے ساریاں لسٹاں کٹھیاں کر دیتیاں جانیاں نے تے جڑے بندے دے سجے ہاتھ وچ نامہ اعمال دتا جائے گا او اللہ دے ہاں سرخ روح تے کامیاب ہو جائے گا اے جی اصل کامیابی گڈی خرید لینا کامیابی کوئی نہیں اے بنگلیاں دا مالک بن جانا اے کامیابی کوئی نہیں اللہ اللہ اے تے دنیا دا مال ہے نا دنیا تے چھڑ کے چلے جانا ہے اخروی کامیابی کیڑی ہے آخرت والی کامیابی کیڑی ہے ایسا رب العالم حدیث پاک اندر لکھی حدیث پاک اندر میرے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اللہ رب العالمین اپنا سجا ہاتھ اس بندے وال کر لین گے تے فرمان گے میرے بندیا اپنا سجا ہاتھ میرے وال کر لین اے سجا ہاتھ اللہ والے کرے گا اللہ انہوں کامیابی جنت دا سرٹیفکیٹ عطا کر دیں گے سبحان اللہ سبحان اللہ اور جی میں بچہ نہ بچہ امتحانہ جو پاس ہوں ہے تے بڑا اچھل دے کود دے امی نو دس ابو نو دس پہنا پراواں نو دس رشتہ داراں نو دس امی جی میں تے فرسٹ پوزیشن حاصل کر لیے میں کامیاب ہو گیا اے بندہ قیامت والے دن امی نو لبے گا ابو نو لبے گا پہنا پراواں نو لبے گا عزیزاں نو لبے گا حدیث پاک اندر لکھے ہے لوکاں نو وکھا وکھا کے گئے گا ہاؤ مکراؤ کتابیاں ہاؤ مکراؤ کتابیاں جی میں بچہ نا رزلٹ چکی پھر دے امی میرا رزلٹ تا ویگ ابو میرا رزلٹ تا ویگ میں کامیاب ہو گیا اے بندہ اس دن قیامت والے دن کہے گا لوگو پڑھو نا میرا نامہ مال پڑھو میری چٹھی تے پڑھ کے ویکو ہاؤ مکراؤ کتابیاں میں تے 100% کامیابی حاصل کر چکے آواں پڑھ کے تے ویکو انی ظننتو انی ملاقن حسابیا من رب العالمین دی وحدانیت یقین سے احکام الحاکمین دی جنت دا میں امیدوار زاں میں تائیں تے دنیا تے چنگے عمل کرتا رہا ہوں دنیا تے چنگے عمل کیتے نے اللہ نے مینوں جنت عطا فرما دیتی ہے اے بندہ نا گلاں باتاں کر رہا ہوئے گا عرشاں والوں آواز آئے گی احکام الحاکمین فرمان گے فَهُوَ فِي عِیشَةٍ رَاضِیَةٍ اور جا میرے بندیا میں تیرے تے راضیاں کدی ناراض ہوں گا کدی میں تیرے تے ناراض نہیں ہوں گا فی جنت عالیہ جا میری بلند و بالا جنت داخل ہو جا سبحان اللہ او جنت کیسا او جنت دے نظارے کیسے اے بندہ نا جنت سے وڑ گیا ہے تے ویکھیا کہ قطوفہا دانیہ اللہ ذوالجلال ولی کرام نے جنت دے وچ تے طرح طرح دے میوے رکھے نے جنت دے وچ لمیاں لمیاں ٹہنیاں والے درخت بڑے اچھے اچھے سائے رکھن والے درخت اے بندہ بڑا حیران ہو جائے گا اللہ سونے ایڈے اچھے اچھے پھل لگا چھڑے کتے اکیلے نے
किते अनार ने। ए दुनिया दे फला दी गल नहीं होन रही, ए अल्लाह दी जन्नत दे फल ने। अल्लाह रब्बुल आलमीन फरमान गए मेरे आ बंदिया केड़ियां सोचां च पिया है। रब्बुल आलमीन जी एडा वड्डा दरख्त इंदे तो मैं फल लावां ते किवें लावां। हज़ारां मीलां फासले ते टहनी जेड़ी है झुक के इंदे करीब कर दी जाएगी। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। अल्लाह फरमान गया कुलू वशराबू हनीयम बिमा असलफ्तुम फिल अय्यामिल खालिया। कुलू वशराबू दुआ कर अल्लाह ना लोगा दी साफ च सानू शामिल कर लवे। कुलू वशराबू ऐ ये कामयाब ऐ ये कामरान लोग फरमाया खा पी ऐश आराम कर। अल्लाह जुल जलाल वल इकराम जी की तुसी सानू अता फरमाओगे। असी जो नेकियां करिए रात नू नमाज़ां पढ़िए अल्लाह तहज्जुद दा इत्माम करिए 5 वेले तेनू याद करिए रब्बुल आलमीन जी तुसी की इनायत फरमाओगे। अहकामुल हाकिमीन फरमांदे ने वेखो फिर मेरा कुरान पढ़ के वेख लो मैं तुहानू की अता फरमान लगा वां। अल्लाह फरमांदे ने मसलुल जन्नतिल्लती उइदल मुत्तकून। ओ कह लो सुभान अल्लाह। मसलुल जन्नतिल्लती उइदल मुत्तकून फीहा अनवारुम मिन माइन गैरि आसिनिन व अनहारुम मिन लबनिन लम यतगय्यर तामुहु व अनहारुम मिन खमरिल लज़्ज़तिल लिश्शारिबीन। अल्लाह रब्बुल आलमीन दा कुरान अल्लाह दी कसम साडियां तसल्लियां कर रहा है। रब्बुल आलमीन सानू समझांदा है लालच दे के समझांदा है। बंदा लालच नाल समझदा है ते या फिर डर के समझदा है। उन्होंने डराया जाए या फिर तेनों इन्ना पैसा दिता जाएगा तू ऐ काम कर तेनों इन्ना रुपया पैसा मैं अता करांगा। अल्लाह रब्बुल आलमीन ने जन्नत दा लालच दे दिता है और फिर जन्नत दियां नेमतां दा अल्लाह ने वादा कर लिया है। फरमाया दुनिया दे अंदर नेकियां करके तुसी आ जाओ मुत्तकी बन के तुसी आ जाओ मेरे फरमा बरदार बन के तुसी आ जाओ मेरे कोलों आओगे ते मैं तुहानू 8 जन्नतां अता कर देवांगा। सुभान अल्लाह सुभान अल्लाह। वैसे ते हदीस पाक अंदर लिखिया है ना अल्लाह जुल जलाल ने 2 जन्नतां दा इरशाद फरमाया 2 जन्नतां मैं अपने खौफ रखने वाले वास्ते बंदियां वास्ते अता करांगा और उन्हां जन्नतां दे 8 दरवाजे होंगे। सुभान अल्लाह। आओ ना जरा गौर फरमा लो अल्लाह फरमाते ने मैं उस जन्नत दे विच चलदियां नहरां जारी कर दित्तियां ने और फिर मैं चिट्टा चश्मे वाला यानी सफेद मैं तुहानू मैं पानी अता कर देवांगा केड़ा उंदा ज़ायका कदी खराब होवेगा ही नहीं। व अनहारुम मिन लबनिन लम यतगय्यर तामुहु फरमाया तुहाडा उत्ते महल होएगा ते जन्नत दी एक नहर मैं तुहाडे महल दे थल्लों दी गुजार देवांगा ते ओ नहर दुध दी नहर होएगी। सुभान अल्लाह सुभान। मिन लबनिन लम यतगय्यर तामुहु ओ नहर होएगी ते दुध दी होएगी जिंदा ज़ायका कदी खराब होना जिंदा ज़ायका कदी खराब होना। चिट्टा सफेद दुध इत्थे माड़ा जा खट्टा पै जाए लो जी दुध खराब हो गया फुट्टियां बन गई ने ते महंगा मिलता पिया 100 रुपये किलो 120 रुपये किलो उनके ते भी एतबार
اعتبار لابانی لم یتغیر طعمو، پانی تو بغیر چٹا سفید تو اللہ تا فرما دیں گے وَأَنْهَارٌ مِّنْ خَمْرٍ لَذَّةٍ لِّلشَّارِبِينَ۔ فرمایا میرے بندیو میں تانوں اللہ کا ملا کے من جنت دے وچ شراب طہور عطا فرماواں گا، شراب طہور دیاں نہراں جاری ہو جان گیاں جندا نشہ کوئی نہیں ہوئے گا۔ اللہ اکبر، اللہ دنیا تے بندہ شراب پیندا ہے نشے وچ تو جاندا ہے، ماں پین دی تمیز ختم ہو جاندی ہے۔ اللہ ذوالجلال دی قسم اللہ رب العالمین فرماندے نے دنیا دی اے شراب نو تو چھڑ دے جنت جائیں گا میں شراب دیاں نہراں جاری کر دیواں گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور حدیث پاک اندر لکھے آمینہ دے در یتیم علیہ السلام نے فرمایا جنت دے وچ ہمیشہ جوانی ہونی ہے، کدی بڑھاپا آنا کدی بڑھاپا نہیں جے آنا، اے جے سرخ رویاں اے جے کامیابیاں۔ اللہ اکبر، اللہ فرما دے جنت جندے وچ ہمیشہ جوانی، اور جنت جندے وچ ہمیشہ جوانی، جندے وچ مچھلی دی پہلی مہمانی، اور جنت جندے وچ ہمیشہ جوانی، اور جندے وچ مچھلی دی پہلی مہمانی، اور جنت جندے وچ حوراں مسروراں، اور جندے وچ مٹھیاں تے تازہ کھجوراں، اور جنت جندے وچ پھل میوے لکھاں ہزاراں۔ اللہ ساڈے نصیب وچ کر دے۔ اور جنت جندے وچ پھل میوے لکھاں ہزاراں، جندے وچ چل دیاں دودھ دیاں نہراں، اور جنت جندے وچ سونے چاندی دے برتن۔ آکو سبحان اللہ۔ تے برتن کنا واسطے نے؟ او برتن کنا واسطے نے؟ کچ دا گلاس ٹوٹ جاندا ہے، سونے دا گلاس ہے، سونے دا جگ ہے، سونے دیاں پلیٹاں نے۔ اور مایا جنت جندے وچ سونے چاندی دے برتن، واہ سبحان اللہ قسمتاں والے برتن۔ میرے بھائی میرے برادر، اللہ کا الحاکمین ارشاد فرما رہا ہے میرے بندیو میرے کو لاؤ کامیابیاں لے کے آؤ، میرے کو لاؤ کامرانیاں لے کے آؤ۔ اللہ سونیا کرنا کیے، فرمایا میری اطاعت کرنی ہے، میرے رسول دے پیچھے چلنا ہے، جس بات دا حکم دے دیتا ہے وہ کر دے جانا ہے، جتوں روک دیتا ہے روک دے جانا ہے۔ اللہ سونیا پھر رب العالمین دے دربار میں جانا ہے، سونیا کی عطا کرو گے، کیسیاں کامیابیاں عطا کرو گے؟ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا جدو بندے نو حشر دے میدان اندر لے آندا جائے گا، ایک بہت بڑا پل ہوئے گا، انہوں پل صراط کے آ جاندہ ہے۔ میرے بھائی اتھوں دی تے سارے ہی گزرنا ہے، اتھے تے نبیاں نے بھی اتھوں دی گزرنا ہے، اتھے تے اللہ دے بندیاں نے اتھوں دی گزرنا ہے، تو کافر ہے تے تاد بھی اتھوں گزرنا پینا ہے، تو مومن ہے تے تاد بھی اتھوں گزرنا پینا ہے۔ حدیث پاک اندر لکھے ہیں آمینہ دلال علیہ السلام نے فرمایا ہے جدو بندے نو ایسرا کر کے اس پل صراط تے چڑھا دیتا جائے گا، جڑے اللہ دے بندے ہوں گے اللہ
والے ہون گے نا اللہ دے نبی ہون گے اللہ دے صدیق ہون گے اللہ دے شہید ہو جان گے اللہ رب العالمین انہاں نو ہوا دے چونکے نالوں بھی تیز پار کر دیں گے اے جے کامیاب اللہ والے گزرن گے پتہ ہی نہیں چلے گا حدیث پاک اندر لکھیا آمینہ دے لال علیہ السلام نے فرمایا کئی تے ایڈی سپیڈ چ لنگن گے جلدی نال پار ہو جان گے تے کئی بندے اشراں کر کے اس پل نو کراس کرن لگن گے تے تھلے گہری جہنم دے وچ ڈگ پین گے تے بعض مومن اشراں کر کے اس پل دے کولوں دی گزرن گے پل دے اتوں دی گزرن گے حدیث پاک اندر لکھیا آمینہ دے لال علیہ السلام نے فرمایا جدو لنگن لگن گے نا تے جہنم پناہ طلب کرے گی آکے گی اللہ سونیا اے تے جنتی نے انہاں نو ساڈے وچ نہ سٹی اللہ اکبر اللہ تے نا اے جہنم جڑی نا پکار کی آکھے گی آندے نے باز مومن جد پل چڑھ سن تے دوزخ کیسی پائی باز مومن جد پل چڑھ سن مومنہ دی جماعت اس طرح چاہ رہی ہوئے گی تے نور انہاں دے چمکا مارن ڈے ہون گے سبحان اللہ فرماندے نے باز مومن جد پل چڑھ سن تے دوزخ کیسی پائی اور جلدی لنگ جا نور تیرے نے میری اگ بجھائی اور ایک اور کامیابی ایک اور کامرانی اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑے بندے میری اطاعت کرنے والے ہوں گے میری فرما برداری وچ دن کٹے راتوں کٹیاں اللہ دے نبی نے فرمایا کل قیامت والے دن انہاں نو میرا ساتھ نصیب ہو جائے گا ایک مومن بندے دی کامیابی ایک موحد بندے دی کامیابی ایک اطاعت گزار بندے دی کامیابی غور فرمانا اللہ دے نبی علیہ السلام نے فرمایا اے بندے میرے نال رل کے جنت جان گے سبحان اللہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوکاں دیاں جماعتاں تے بڑیاں ہون گیاں نبیاں دیاں جماعتاں آدم تو لے کے جناب عیسیٰ روح اللہ تک اے ساریاں امتاں دے لوگ ہون گے ویکھو کڈی وڈی کامیابی ہے کڈی وڈی کامرانی ہے حدیث پاک اندر لکھے ہے حدیث پاک دے الفاظ نوٹ فرما لو فرمایا ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اہل الجنت عشرون و مئت صف سمانون منها من هذه الامت و اربعون من سائر الامم حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک نو روایت فرما رہے ہیں جگاں دے پیر علیہ السلام نے فرمایا کل قیامت والے دن سارے نبیاں دیاں امتاں نو جمع کیتا جائے گا اللہ دے دربار اندر لے آندا جائے گا انہاں دیاں صفاں بنا دتیاں جان گیاں لمیاں لمیاں صفاں ساڈی مسجد یا اور دیگر بڑی بڑی مساجد جڑیاں صفاں تا تھوڑیاں ہونیاں نے جتوں تک نگاہ جائے گی صفاں ہی صفاں ہون گیاں اللہ دے نبی علیہ السلام نے فرمایا اے سارے امتی جننے بھی امتی ہون گے نا اونا دیاں کل ملا کے 40 صفحہ ہون گیاں کنیاں صفحہ 40 صفحہ ہون گیاں تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میری کلی اس امت دیاں 80 صفحہ بن جان گیاں
میری اس کلی امت دیاں 80 صفحہ کل صفحہ 120 صفحہ ہون گیاں، انہاں وچوں 40 صفحہ پہلیاں امتاں دے لوگ ہون گے تے اے میری امت دے جڑے لوگ نے انہاں دیاں 80 صفحہ بنا دتیاں جان گیاں۔ ویر دعا کریا کر اللہ انہاں صفحہ وچ سانو شامل فرما لوے۔ میرے بھائی میرے برادر تے اس دن حال کی ہوئے گا؟ کوئی آدم وال جائے گا، کوئی نوح والے جائے گا، کوئی جناب خلیل دے وال جائے گا، جو کوئی جناب کلیم وال جائے گا، موسیٰ نبی کول جائے گا، یوسف کنانی کول چلا جائے گا۔ حضرت جی ساڑیاں سفارشاں کر دے وہ سانو اپنی حمد دے چنڈے تھلے کھڑے کر لو۔ اس دن آدم تو لے کے عیسیٰ علیہ السلام تک جننے نبی ہون گے سارے آکھن گے آج ساڑا چنڈا کام آنا، ساڑا چنڈا کام آنا، آج چنڈا کام آنا تے آمنہ دے در یتیم دا آنا ہے۔ اے جے مسلک اہل حدیث اے سانو کوئی گستاخ کہہ لے، سانو بے ادب کہہ لے، سانو جو مرضی کہہ لے، لیکن آتے سے ساڑی آکے قریب گالتے سننا، آنا ساڑے قریب بیٹھیا کر، ساڑا مسلک کیے فرمان دے کوئی نبی آلے قدم نہ ہلاوے، کوئی نبی آلے قدم نہ ہلاوے، میرا آقا پہلے جنتاں نو جاوے۔ اے جے ساڑا مسلک، اے جے ساڑے مسلک دی پہچان امام الانبیاء خطیب الانبیاء حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سب تو پہلے اللہ دی جنت جان گے۔ ابو بکر صدیق سجے ہون گے، عمر فاروق کھبے ہون گے، میرے پاک پیغمبر دے پیچھے صحابہ ہون گے، انشاءاللہ اس تو پیچھے اسی بھی ہوواں گے انشاءاللہ۔ اللہ نیک عمال کرن دی توفیق نصیب فرمائے۔ غور فرمانا آندے نے کوئی نبی آلے قدم نہ ہلاوے، میرا آقا پہلے جنتاں نو جاوے، تے دربان جنت اے ارزاں سناوے، میرے مولا مینو حکم سی سنایا، نہ کھولنی جنہ چر محمد نہ آیا صلی اللہ علیہ وسلم۔ آقا علیہ السلام جنت سے داخل ہو جان گے، اللہ دی قسم کیسا سہانا منظر ہوئے گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے سجے ابو بکر صدیق نے، کھبے عمر فاروق نے، صحابہ دیاں جماعتاں نے، سبحان اللہ سبحان اللہ، کیسا عظیم منظر ہوئے گا۔ آنے باغ جنت میں محمد مسکراتے جائیں گے، اور باغ جنت میں محمد مسکراتے جائیں گے، پھول رحمت کے گریں گے ہم اٹھاتے جائیں گے۔ اللہ نبی دا ساتھ نصیب فرما دے وے۔ آؤ نا ذرا غور فرماؤ کون اللہ ذوالجلال والاکرام دے ہاں کامیاب کامران ہے۔ اللہ ذوالجلال والاکرام دا قرآن کہہ رہے ہیں، اللہ فرماندے نے فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ۔ اللہ دے ہاں جدو کامیابیاں مل گئیاں، اللہ دے ہاں کامرانیاں مل گئیاں، اے تے سب تو وڈی کامیابی بن جائے گی۔ میرے بھائی میرے برادر، اللہ ذوالجلال دے قرآن پاک نے تسلیاں فرما دیتیاں لے۔ آؤ نا قرآن پاک دا ایک اور مقام سماعت فرما لو۔ اللہ کا الحاکمین فرمان دینے فرمایا وَسِیقَ الَّذِینَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا
फुतिहत अबवाबुहा व फुतिहत अबवाबुहा व कान लहुम खज़नतुहा सलामुन अलैकुम सलामुन अलैकुम तिब्तुम फदखुलूहा खालिदीन। अल्लाह कामुल हाकिमीन दे सामने इस तरह करके जन्नती खड़े ने, अल्लाह दे मुत्तकी बंदे खड़े ने, जमातां बड़ियां होणगियां अल्लाह दे नेक बंदियां दियां जमातां मुख्तलिफ किस्म दे ग्रोह होंगे। कुरान कह रहा है वसीकल्लज़ीना तक़ौ रब्बहुम इलल जन्नति ज़ुमरा। ज़ुमरा दा मतलब है ग्रोहां दर ग्रोह, जमातां दियां जमातां अल्लाह दी जन्नत दी तरफे चला दित्तियां जाणगियां। मुत्तकीन हजरात नूं चला दिता जाएगा। अल्लाह दे नमाजी बंदियां दियां सफ़ां बन जाणगियां, अल्लाह दे नेकोकार बंदियां दियां सफ़ां बना दित्तियां जाणगियां। अल्लाह दे नेक वली अल्लाह ये सारे उस दिन अल्लाह दी तरफे चला दिते जाणगे, अल्लाह दी जन्नत दी तरफे चला दिते जाणगे। ते जदों ना जन्नत दा दरवाजा खोल दिता जाएगा ना ते जन्नत दे विच दाखिल होणगे, अगों फरिश्ते इन्हां नूं सलाम पेश करनगे। फरमाया हत्ता इज़ा जाऊहा व फुतिहत अबवाबुहा व कान लहुम खज़नतुहा सलामुन अलैकुम सलामुन अलैकुम। अल्लाह दे फरिश्ते कहणगे तुहाडे ते सलामतियां होन, तुसी हमेशा हमेशा वास्ते जन्नत दे विच दाखिल हो गए हो, तुहानू कोई दुनिया दी ताकत कढ नहीं सकेगी। ये बंदे सारे ना जदों फिर अल्लाह दी जन्नत च जा रहे होणगे ते ज़बानां ते इहो ही कलमा होएगा, आखणगे अल्हम्दुलिल्लाहिल्लज़ी अल्हम्दुलिल्लाहिल्लज़ी सदक़ना वअदहु व औरसनल अर्ज़ नतबव्वअु मिनल जन्नति हैसु नशाअ फनिअम अजरुल आमिलीन। अल्लाह जुल जलाल दे नेक बंदे साले बंदे जन्नत च दाखिल हो गए ते अल्लाह दियां हमदा कीती जांदे ने, अल्लाह दियां तारीफां कीती जांदे ने। आंदे ने अल्लाह ने जिहड़ा साडे वादा कीता सी अज अल्लाह ने पूरा करके विखा दिता है। ये ऐशो आराम दी जिंदगी दे अंदर अल्लाह रब्बुल आलमीन नाल गुफ्तगू फरमानगे। आओ ना जरा गौर फरमाओ, अल्लाह जुल जलाल दे कोई ऐसे बंदे होंगे जिन्हां बंदियां नाल अल्लाह ऊंची गुफ्तगू फरमानगे ते कई बंदे ऐसे अल्लाह वाले होंगे, अल्लाह दे नेक साले बंदे होंगे। अब देखो किड्डी वड्डी कामयाबी है, किड्डा वड्डा ऐ बंदा अल्लाह दे हां कामयाब बंदा है। आओ ना जरा गौर करे अजे इत्थे किते DSP नाल गुफ्तगू हो जाए, वकत सदर नाल गुफ्तगू हो जाए, इंदी अड्डी जमीन ते नहीं लगदी। मेरे भाई वो ते सारी कायनात दा जज है, वो सारी कायनात दा खालिक व मालिक है। ते जदों बंदा अल्लाह नू मिलेगा, अल्लाह नाल गुफ्तगू करेगा, अल्लाह नाल हम कलाम हो जाएगा, अल्लाह दी कसम इस बंदे दी खुशी दी इंतहा नहीं होएगी। मैं ते हदीस पाक अंदर पढ़िया आमिना दे लाल अलैहिस्सलाम ने फरमाया अल्लाह रब्बुल आलमीन जन्नत दे विच चाती पाणगे ते जन्नत दे विच जदों चाती पाणगे ते बंदियां नाल गुफ्तगू फरमाणगे, मेरे ओ बंदेओ मैं तुहानू नेमतां नाल हमकिनार कर दिता है, तुहाडे सज्जे खब्बे नौकर ने, अगे पिछे नौकर ने, मैं तुहानू हर किस्म दा फल अता कर दिता है, मैं तुहाडे हूरां नू इस्तकबाल वास्ते बना दिता है। और किसी नेमत की
کوئی تھوڑ ہے جے اللہ جی ہر نعمت ہی وعدو ہے اللہ تساں تے ہر نعمت ہی اخیر کر دیتی ہے اللہ فرماندے نے ایک نعمت جڑی اجے تک میں جنت تانوں عطا ہی نہیں کیتی اللہ سونے نوکر نے چاکر نے اللہ میوہ جات نے پھل فروٹ نے اللہ سونے نہراں چلن ڈیاں نے اللہ باغات نے اے سارا کچھ تے تسی عطا کر دیتا ہے تے ربا سونے ہون کی رہ گیا ہے اللہ فرما دے میرے او بندے ہو آج میں تو انو اپنا دیدار بھی کروانا ہے سبحان اللہ سبحان اللہ اللہ دی قسمیں کیسی کیفیت ہوئے گی اللہ رب العالمین اساں ویکھیا نہیں اسی رب العالمین دا کلمہ پڑھے آئے اس مالک دی شہادت دینے اون دے تو سوا کوئی معبود اون دے تو سوا کوئی الہ نہیں اون دے تو سوا کوئی مشکل کوئی شاہ نہیں ویکھیا نہیں رب نو اکھاں نال تکیا نہیں رب نو اللہ دیاں نعمتاں والے غور کر کے کہنے اینا نو کوئی بنان والا ہے وے اینا نو کوئی سوارن والا ہے وے آسماناں والے وینے اینا نو لگدا کوئی بنان والا ہے وے زمیناں دیاں ریلاں پیلاں وینے آسماناں تے زمیناں دیاں اے ساریاں نعمتاں تکنے تے پھر غور و فکر کرنے اینا نو کوئی بنان والا ہے واقعی ہے بھی اللہ تے ہے بھی کلہ اچھی بولو ہے بھی اللہ تے ہے بھی کلہ اسی اس مالک دا کلمہ پڑھیا انہوں ویکھیا اچھی بولو انہوں ویکھیا ہن اللہ رب العالمین فرمان گے میرے واسطے مارا کھان دے رہے ہو میرے واسطے کروں بے کر ہندے رہے ہو میرے واسطے تساں نے اپنی زمیناں چھڑیاں میرے واسطے اپنی اولاد نو چھڑیا میرے واسطے اپنا کر بر تن من چھڑیا تے آؤ پھر میں تانوں آج اپنا دیدار بھی کرا دیواں سبحان اللہ سبحان اللہ اس دن اللہ اپنی کرشمے والی چادر دے سارے پردے ہی ہٹا دیں گے تے اللہ اپنے بندیاں نو اپنا دیدار فرما دیں گے سبحان اللہ سبحان سب تو بڑی کامیابی اللہ دا دربار اور اللہ رب العالمین دیاں زیارتاں نے اللہ دا دیدار ہے میرے بھائی میرے برادر اس دن اے بندے اللہ دے بڑے خوش نصیب ہون گے تے سارے ایک دوسرے نو مل دے پہ ہون گے میرے بھائی انداز کی ہوئے گا اللہ دا قرآن کہہ رہے ہیں فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات یہدیہم ربہم بإیمانہم تجری من تحتہم الانوار فی جنات النعیم دعواہم فیہا سبحانک اللہم وتحیتہم فیہا سلام وآخر دعواہم ان الحمدللہ رب العالمین اللہ کا ملحاکمین دے اے نیک تے متقی بندے اللہ والے بندے نیک عمل کرنے والے بندے اللہ انہوں اپنی جنت عطا فرما دیں گے تجری من تحتہم الانہار ایسی جنت جن دے تھلو دی نہراں جاری نے فی جنات النعیم اللہ انہوں نعمتاں والے باغات عطا فرما دیں گے تے جدوں دے وچ داخل ہو چکے نے تے آندے کین دعواہم فیہا سبحانک اللہم
اوتھے داخل ہو چکے نے، جنت چ داخل ہو چکے نے تے آندے نے اللہ سونیا تو تے پاک ہے، اچھی بولو اللہ اللہ تو تے پاک ہے۔ تے پھر آپس وچ گل بات کرن گے تے سب تو پہلے کہن گے سلام علیکم، السلام علیکم، ایک دوسرے نال سلامیاں سلامیاں ہون گیاں تے ساریاں گلاں باتاں آپس کرن گے، جویں دنیا تے بندہ گلاں باتاں کردا نا، اپنے نال کردا، بہناں بھراواں نال کردا، عزیزاں نال کردا، رشتہ داراں نال کردا ہے، اس دن بھی گلاں باتاں آپس وچ کرن گے تے جدوں گلاں باتاں ختم ہو جان گیاں آکھن گے الحمدللہ رب العالمین، اللہ سونیا تیریاں ہی تعریفاں نے اور جہاناں تے مالکا تیریاں ہی کبریائیاں نے، تیریاں ہی بڑائیاں نے، رفت و بلندی تینوں ہی لے کے سونیا خالقا اسی دنیا تے بھی تینوں یاد کردے رہے ہیں، اسی آخرت وچ بھی اسا تینوں جنت وچ بھی تینوں یاد کرنے ہیں، ربا تیریاں حمداں کرنے ہیں، تیریاں ثناواں کرنے ہیں، تیریاں تحلیلاں کرنے ہیں، تیریاں تلبیناں کرنے ہیں، ربا تینوں اسی یاد کرنے ہیں، صبح بھی کرنے ہیں تے شام بھی کرنے ہیں۔ حدیث پاک اندر لکھے ہے کئی بندے ایسے ہوں گے اللہ انہاں نو صبح و شام اپنا دیدار کروان گے، سبحان اللہ سبحان۔ اور حدیث پاک پیغمبر علیہ السلام دی آقا نے فرمایا جنت دے وچ کچھ ایسے لوگ ہوں گے جنہاں دا گوانڈ ہی میرے قریب ہوئے گا، بڑے نیک سالے اللہ والے بندے ہوں گے۔ اللہ مینوں توانوں ایسی کامیابی نصیب فرمائے، ایسی کامرانی جنت والی، حشر والی، قبر والی، اللہ کامیابی نصیب فرمائے۔ وقت کافی ہو گیا ہے، میں ان الفاظ تے اکتفا کرنا، اللہ مینوں توانوں کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ، سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔